حضرتوں تیسری منتظر رب دلے کے آخری پیغام آ گیا آمنہ لکھا ہوئن جگتے بغیر آیا آقا تیرے آنتے جگتے بغیر آیا آقا تیرے آنتے پورا مشغول رہیا جھولا جھولانتے دنیا دا ذرہ ذرہ جگمگا اٹھا دنیا دا ذرہ ذرہ جگمگا اٹھا دھرتی تے جو خیر الانام آ گیا آمنہ لکھا ہوئن تنو مبارکہ تیرے گھر نبی دا امام آ گیا منگیا عمر نو آپ غزورے منگیا عمر نو آپ غزورے ہوگے سارے صدمے دورے کعبے وچ نماز سارے کھل کے اج پڑھو کعبے وچ نماز سارے کھل کے اج پڑھو عمر جو بن کے آقا دا غلام آ گیا آمنہ لکھا ہوئن تنو مبارکہ تیرے گھر نبی دا امام آ گیا غار کے سپنے اپنا زہر دکھایا غار کے سپنے اپنا زہر دکھایا نہیں پھر اپنا پیر ہلایا لو آپ میرے آقا دا لگا جو ایڑی تے لو آپ میرے آقا دا لگا جو ایڑی تے صدیق نو درد تو آرام آ گیا آمنہ لکھا ہوئن تنو مبارکہ تیرے گھر نبی دا امام آ گیا دنیا ساری عزلتوں تیسری منتظر رب دلے کے آخری پیغام آ گیا سونا آمنہ دلال بڑا صاحب کمال کون ملے دے نال سونا آمنہ دلال بڑا صاحب کمال کون ملے دے نال سونا آمنہ دلال بڑا صاحب کمال کون ملے دے نال اوندا حسن و جمال بے مثل بے مثال کون ملے دے نال سونا آمنہ دلال بڑا صاحب کمال کون ملے دے نال فوز و فلا دیا سد سد صدائی دے وے پتھر زمانہ مارے سونا دعائی دے وے فوز و فلا دیا سد سد صدائی دے وے پتھر زمانہ مارے سونا دعائی دے وے اندی شان بلے بلے اندے نال کون رلے اندی شان بلے بلے اندے نال کون رلے کون ملے اندے نال سونا آمنہ دلال بڑا صاحب کمال کون ملے اندے نال اندہ حسن و جمال بے مثل بے مثال کون ملے اندے نال اس دے جمال وانگو کس دا جمال نہیں اس دے جمال وانگو کس دا جمال نہیں اس با کمال دے کو مل دی مثال نہیں اندی انگلی دے پوٹے چند ہویا ٹوٹے ٹوٹے اندی انگلی دے پوٹے چند ہویا ٹوٹے ٹوٹے کون ملے دے نال سونا آمنہ دلال بڑا صاحب کمال کون ملے دے نال سجدے کرندایا رب دیو دیندایا امت دے کیتے سونا منتاں کرندایا او کریم المزاج کر دلہ تیراج او کریم المزاج کر دلہ تیراج کون ملے دے نال سونا آمنہ دلال بڑا صاحب کمال کون ملے دے نال اوندا حسن و جمال بے مثل بے مثال کون ملے دے نال سونا آمنہ دلال بڑا صاحب کمال کون ملے دے نال